بسم الله الرحمن الرحيم اليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون آمنت بالله صدق الله العظيم چلو چلیے عرب دی دھرتی تے جتھے دل نو چین قرار آوے اب ماڈل 2025 بالکل نویں شعر حرم وچ بیٹھ کے لکھے چلو چلیے عرب دی دھرتی تے جتھے دل نو چین قرار آوے جھڑ جان گناہ ساری زندگی دے جھڑ جان گناہ ساری زندگی دے پھر زندگی ویچ بہار آوے جھڑ جان گناہ ساری زندگی دے پھر زندگی ویچ بہار آوے دکھ سارے یار سناواں گے رو رو کے رب نو مناواں گے دکھ سارے یار سناواں گے رو رو کے رب نو مناواں گے جدو پھڑے یا غلاف کعبہ نو جدو پھڑے یا غلاف کعبہ نو او دی رحمت بھی بے شمار آوے چلو چلیے عرب دی دھرتی تے جتھے دل نو چین قرار آوے جھڑ جان گناہ ساری زندگی دے پھر زندگی ویچ بغار آوے اوتھے روندے نے نین جواناں دے دل کمبدے نے انساناں دے اوتھے روندے نے نین جواناں دے دل کمبدے نے انساناں دے دور چل کے آئے نے مناون نو دور چل کے آئے نے مناون نو تاکہ نیکاں ویچ شمار ہوئے چلو چلیے عرب دی دھرتی تے جتھے دل نو چین قرار آوے جھڑ جان گناہ ساری زندگی دے
پھر زندگی ویچ بغار آوے چھتی معافیاں دا اعلان چکر ساڈا جنتاں دا سامان چکر چھتی معافیاں دا اعلان چکر ساڈا جنتاں دا سامان چکر کیوں کیونکہ جانا سونے دی دھرتی تے کیونکہ جانا سونے دی دھرتی تے اتھے کوئی نہ گناہگار جاوے کیونکہ جانا سونے دی دھرتی تے اتھے کوئی نہ گناہگار جاوے چلو چلیے عرب دی دھرتی تے جتھے دل نو چین قرار آوے جڑ جان گناہ ساری زندگی دے پھر زندگی ویچ بغار آوے او دھرتی تیرے یار دیے یعنی امت دے سالار دیے او دھرتی تیرے یار دیے یعنی امت دے سالار دیے انہوں شہر مدینہ کہیں دینے انہوں شہر مدینہ کہیں دینے جنوں ویکھیاں یارو بہار آوے انہوں شہر مدینہ کہیں دینے جنوں ویکھیاں یار بغار آوے چلو چلیے عرب دی دھرتی تے جتھے دل نو چین قرار آوے چڑھ جان گناہ ساری زندگی دے پھر زندگی ویچ بہار آوے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت دلائے اسلامی روحانی پردنشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالی نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور پھر اس مالک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے اپنے گھر دی حاضری نصیب فرمائی اللہ تعالیٰ اے مقدس سفر اتھنیاں عبادات اپنی بارگاہ اندر قبول فرمائے انسان دن آتے کوئی کمی کوتاہی رہ گئی اللہ درگزر فرمائے جس میرے بھائی نے خرچہ اٹھایا اللہ اس میرے بھائی دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرمائے اور وہ دے والد محترم اللہ تعالیٰ انہوں نے مکمل شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے قرآن مجید اندر اللہ رب العالمین نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے ایمان دا تذکرہ فرمائے اسلام اندر صحابہ دا بڑا اہم کردار عنوان بھی آجدہ اسلام میں صحابہ کا کردار جو اس دھرتی تے جائیے نا
مکہ مکرمہ اور اردا گردا ماحول اور پہاڑ جدو وہ مندر ویکھنے ہاں تو ادو صحابہ دیاں وفاواں یاد آندیاں. جدو غار ثور کول پہنچے نظر ماری واہ ابو بکر رضی اللہ تعالیٰ جوان بندہ کلا بندہ اس غار تے پہنچے تے 3-4 گھنٹے لگ دے نے کتے بہ گیا کتے ٹر پیا. تی ابو بکر تو میرے مصطفیٰ نو اپنے کندیاں تے اٹھا کے لے گیا. یہ دا مطلب ہے کہ اللہ تعالیٰ نے تنہیں ایک وکھری طاقت عطا فرمائی سی کیونکہ تو نبوت نو اپنے موڑیاں تے چاہنا سی. نبی کے پائے نازک ہر قدم پر چوٹ کھاتے تھے. دل صدیق کے جذبات مجروح ہوتے جاتے تھے. نہ دیکھا جا سکا پائے محمد کی جراحت کو. بصد اسرار کندھوں پہ اٹھایا شان رحمت کو. اندھیرا پتھروں کے ڈھیر اندھیرا پتھروں کے ڈھیر کوہ ثور کی گھاٹی. خدا ہی جانتا ہے یہ مسافت کس طرح کاٹی. اللہ ہی جاندا ہے محبوب نو کیویں صدیق نے اٹھایا تے کیویں پہنچے. صحابہ کرام دیاں وفاواں آ جدو اسی جانے نا نیڑے ہوٹل ہوئے نیڑے کیوں ساڈے کولو ٹریا نہیں جاندا دور سفر نہیں ہوندا تے صحابہ کرام نو جدو لا الہ الا اللہ دی آواز نو بلند کیتا تے بیڑیاں پانیاں تے نالے صحابہ کرام نو کوڑے مارنے نالے بیت اللہ دے چکر کڑوانے نالے صحابہ دی تذلیل کرنی. واہ صحابہ اللہ تواڈیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اور جنت دے بلند و بالا مقام عطا فرمائے. تواڈی وجہ تو اج اسلام زندہ ہے. صحابہ کرام دی وجہ تو اج قرآن ساڈے تک موجود ہے. صحابہ کرام دی وجہ تو محبوب دی حدیثاں ساڈے کول موجود نے. میرے دوستو بھائیو بزرگو اگر دین اسلام وچ صحابہ نو الگ کیتا جائے تے دسو پیچھے بچدا کی ہے. اللہ صحابہ نال محبت کرنے والا بنائے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماتے نے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم کتب فی قلوبہم الایمان. اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب امام الانبیاء حبیب کبریاء والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے اندر بسنے والے لوکانو اعلان فرما دے وہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نبی پاک نال کنا پیار کر دے سن نبی پاک نال کنی محبت کر دے سن. اللہ فرما دے نے خبردار او بندہ کدے بھی ایمان والا نہیں ہو سکدا جیڑا مومن مسلمان اپنے آپ نو کہہ لوائے مگر کافراں دے نال مشرکاں دے نال محبت رکھے. اور صحابہ کرام ہو سن جنہ نے ایمان لے آندا نبی پاک دا کلمہ پڑھیا پھر باپ آیا تے چھوڑ دیتا پھر سامنے کوئی اور آیا اپنا قبیلہ نے ویکھیا اپنا خاندان نے ویکھیا اپنے پترانوں نے ویکھیا اپنے بھراواں نے ویکھیا اپنے قوم نے ویکھیا بلکہ انہاں نے ویکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اسلام میں صحابہ کا کردار
حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے بہترین تاجر سن. اللہ نے بڑی ذہانت بھی عطا فرمائی, اللہ نے بڑی دانائی بھی عطا فرمائی, اللہ نے بڑی عقل بھی عطا فرمائی, بڑا مال ہے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دے کول جدو لا الہ الا اللہ پڑھے آنا اسلام اندر داخل ہو گئے. قبیلے والیاں نے مال بھی کھو لیا, قبیلے والیاں نے جائیداد بھی قبضہ کر لیا. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نو بیت اللہ دے وچوں نکال دیتا گیا وے. آپ نے مدینے دا راستہ اختیار کیتا. چل دیاں جدو مدینہ منورہ دے اندر پہنچے نے میرے مصطفیٰ نو پتہ چلے آوے جناب عبد الرحمن آ گئے نے. نبی پاک نے سینے نہ لایا, آپ نے ویلکم کیتا. میرے نبی نے جی آیا نو آکھیا. آقا فرماتے نے عبد الرحمن بڑی بڑائی اللہ نے تینوں مال عطا فرمایا, اللہ نے بڑیاں دولتاں عطا فرمائیاں. عبد الرحمن خالی ہاتھ آیا وے. عرض کرتے نے سونیاں جدو اسلام قبول کر لیا قبیلے والیاں نے مال کھو لیا, خاندان والیاں نے دولتاں لے لئیاں. اگر مال ویندا تے مدینے نہ پہنچدا, اگر دولتاں وال تکدا کدے بھی تواڈی زیارت دا شرف حاصل نہ ہوندا. سونیاں سب کچھ لٹا دیتا وے مگر اسلام نو اپنے سینے نہ لگا لے آوے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے آپ نے انصاریاں نو جمع فرمایا. ایک انصاری جوان نو کھڑا کیتا وے, عبد الرحمن دا بھائی بنا دیتا. اج دے بعد عبد الرحمن اے انصاری تیرا بھائی ہوئے گا. میں صدقے قربان جاواں اسلام اندر صحابہ کرام دا کردار کیسا وے. پوچھے عبد الرحمن مکے کیویں سن. میرے نبی فرماندے نے اللہ نے مال بھی بڑا دیتا سی, اللہ نے کاروبار بھی بڑا دیتا سی, اللہ نے عزتاں بھی بڑیاں عطا فرمائیاں مگر اسلام دی وجہ تو اپنی بیوی بھی کھو بیٹھے, اپنے بچے بھی کھو بیٹھے, اپنی جائیداد بھی کھو بیٹھے. نبی دا یار کھڑا ہویا وے. عرض کرتے عبد الرحمن آؤ میرے نال, کار اندر لے کے چلے گئے. عرض کرتے نے عبد الرحمن میرے کول دو کار نے, ایک کار جڑا تینوں پسند رکھ لا میں اپنے بھائی لی وقف کر دینا وا. اے پیارے عبد الرحمن میرے کار اندر میریاں دو بیویاں نے, میں دونوں تینوں وخا دینا وا. جڑی تینوں پسند آئے میں انہوں طلاق دے دیاں گا. عدت گزرن دے بعد نکاح کر لئی تیرا کار بھی وس جائے گا. اے عبد الرحمن مدینے دے بازار اندر میریاں دو دکاناں نے, ایک دکان تینوں دے دینا وا. مدینے اندر میرے دو باغ نے, جڑا باغ تینوں پسند عبد الرحمن لے لا. اے سب کچھ قربان کرن لئی صحابہ تیار نے پر میں صدقے تے قربان جاواں. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے ویر جی میں تیرے تے راضی ہاں پراوا میں تیرے تے خوش ہاں, بس انج کر مینوں بازار دا راستہ وکھا دے, مینوں بازار دا راہ وکھا دے. میں تیرے تے ایسے جہان وی راضی تھی اگلے جہان وی. اسلام اندر صحابہ دا کردار انہاں نو پائی نہیں بنایا جڑے ایک ماں دے بطن وچوں پیدا ہوئے سن, بلکہ بھائی انہاں نو بنایا جنہاں لا الہ الا اللہ پڑھیا سی. آج اسی پاکستان اندر بیٹھے ہاں, فلسطین دی صورتحال ساڈے سامنے, اسی انہاں نو جان دے نہیں, انہاں دے نا سانو نہیں ہوندے, انہاں دے قبیلیاں دا سانو نہیں پتا, انہاں دے خانداناں دا سانو نہیں پتا. لیکن اگر اوتھے کوئی شہید ہوندا ہے تے ساڈے دل تے درد ہوندا ہے, تکلیف ہوندی ہے, اکھاں برسدیاں نے. کیوں؟ کیونکہ ساڈا انہاں دا رشتہ کی ہے لا الہ الا اللہ. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. سچ فرمایا مالک کائنات نے, اللہ فرماتے نے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ. اللہ رب العالمین اعلان فرماتے نے جڑے نبی پاک تے ایمان لے آئے, آخرت تے ایمان لے آئے, اللہ
تے ایمان لے آئے پھر سامنے بھرا بھی ہون تے انہاں نوں وی چھڈ دیندے نے پتر بھی ہون تے انہاں نوں وی چھوڑ دیندے نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا کردار ویکھنا اے مکہ مکرمہ دے اندر ایک جوان ہے اللہ نے مال و دولت بڑا عطا فرمایا ہے ایدا نام ہے جناب عبداللہ بن اسد حضرت عبداللہ بن اسد جنو ابو سلمہ آخدے نے سیدہ ام سلمہ دا خاور توجہ کرنا غور کرنا ابو سلمہ نے مکہ مکرمہ دے اندر تے جدو اسلام قبول کیتا میاں بیوی دونوں نے اسلام قبول کر لے آوے تے انج کر کے میرے نبی پاک نے حکم دیتا جدو مکے والیاں نے ظلم کیتے نے جدو مکے والیاں صحابہ کرام نو مارنا کٹنا شروع کیتا آقا فرماتے نے عبداللہ انج کر حبشہ دی طرف ہجرت کر جاؤ جناب عبداللہ اپنے بچیاں نو لے کے حبشہ اندر چلے گئے کچھ دن یا مہینیاں دے بعد پھر واپس آ گئے نبی پاک نے اجازت دی مدینے دی ہجرت دی میرے پیغمبر آپ بھی مدینہ منورہ دے اندر آ گئے میرے نبی پاک آپ بھی مدینہ منورہ دے اندر آ گئے حضرت عبداللہ نے جمیں دن بڑھ دے گئے نے ایمیں اداسیاں بھی بڑھنیاں گئیاں جمیں دن بڑھ دے گئے نے ایمیں میرے نبی دیاں محبتاں بھی بڑھنیاں گئیاں ایک دن اپنی بیوی نو بلایا تے آندے نہیں اللہ والیے ہن مکے میرا دل نہیں لگدا کیونکہ سونے نبی مدینہ منورہ اندر چلے گئے نے انج کرنا مدینے چلیے تیاریاں کرو نا بیوی بھی تیار ہو گئی خامد بھی تیار ہو گیا بیٹا بھی تیار کر لیا تیار ہو کے سواری تے سوار ہو گئے کسی نو پتہ نہ چلے انج چھپ کے نکل رہے نے مگر انہاں نو پتہ چل گیا خاندان والیاں نو پتہ چل گیا یہ بھی اپنی سواریاں تے سوار ہو گئے حضرت عبداللہ بن اسد دے راستے نو روکیا راستے دے اندر بٹھا لے آوے آکھیا خبردار عبداللہ تو مدینے نہیں جا سکدا نبی پاک دے کول نہیں جا سکدا آپ نے فرمایا میں مکے بھی نہیں رہ سکدا میرا مصطفیٰ دے بغیر گزارا نہیں ہے انج کر کے سورے آ گئے انہاں نے آکھیا خبردار اگر تو مدینے جانا ہے تے چلا جا اسی اپنی بیٹی نو مدینے نہیں جان دینا اے تی ساڈا خون ہے ساڈی اجازت دے بغیر نہیں جا سکدی سیدہ ام سلمہ نے نظراں ماریاں خامد دیاں کھینچاں سو جاری نے پر ایک طرف محمد رسول اللہ دی محبت ہے ایک طرف اپنی اہلیہ محترمہ دی محبت ہے آپ فرماتے نے ٹھیک ہے اے تہاڈی بیٹی ہے میں اگر میں حق نہیں رکھدا پھر میں مطالبہ بھی نہیں کردا بیوی چھوڑ سکنا وا پر مصطفیٰ نو نہیں چھوڑ سکدا حضرت عبد الرحمن چلن لگے نے نا اے جب برا سامنے آ گئے آکھے عبد الرحمن اے جڑا تیرا پتر ہے نا اے ساڈا خون ہے ساڈا خاندان ہے اینو اسی مدینے نہیں جان دینا اگر پتر رکھنا ہی مدینے جانا چھڑ دے اگر مدینے جانا ہی پھر پتر نہیں لی جائے گا حضرت عبد الرحمن دی آنکھاں برس گئیاں سمندری دیو نوجوانوں اسلام ایویں نہیں آیا اسلام واتے بڑے بڑے دکھ صحابہ نے کٹے نے بڑیاں پریشانیاں ویکھیاں نے اے چند سکنٹاں منٹاں واتے کسے باپ نو کوئی کہہ دے وے تیرا پتر نہیں مل رہا او دے قدماں تلو زمین نکل جاندی ہے وہ دے قدماں تلو زمین نکل جاندی ہے وہ دی جان تے بن جاندی ہے پتراں دے بغیر گزارا ہی نہیں ہوندا پوچھو انہاں نو جنہاں نو اللہ نے عطا ہی نہیں کیتے اے کر دیاں دوبارہ کھان نو آندیاں نے یا جنہاں نو رب نے پتر دیتے بچپن دے اندر ہی واپس لے لے یا کئیاں نے سانبھیا پالیا جوان کیتا ادھر شادی ہو گئی چند سالاں دے بعد موت نے لے لے چند سالاں دے بعد اللہ نو پیارے ہو گئے انہاں ماپیاں دے دل دا حال پوچھیا کرو نا حضرت عبد الرحمن چل بیوی تے انہاں دی لے گئے اے پتر تے میرے دل دا ٹکڑا ہے نا ایک طرف بیٹے دی محبت ہے ایک طرف میرے مصطفیٰ دی محبت ہے فرماتے نے ٹھیک ہے پترا جے رب نے چاہیا تے ملاقاتاں ہو جان گیاں اے جو پتر پراواں دے حوالے کر دیتا باپ کہندے عبد الرحمن سواری میرے پیسے
آندی ہے اس سواری تے مدینے پہ آ جانا وے اس سواری تو اتر جا سب کچھ لٹا دیتا جناب عبداللہ بن اسد نے سب کچھ لٹا کے مدینے وال چل پے چل دیاں مدینہ منورہ دے اندر پہنچے نے نا اے بڑا کٹھن راستہ ہے مدینے دا ہڑتے بڑیاں بہترین سواریاں نے راستے بھی بڑے بہترین نے گڑیاں بھی بڑیاں بہترین نے اونا دے اندر اے سی بھی بڑے بہترین نے پھر بھی 6-7 گھنٹے دا سفر کرنے تصور تے کرو نا جدو سیڈاں تے پتھر بکھرے ویکھنے ادو صحابہ دا مندر یاد آندے اللہ اینا راستے آتے حضرت عبد الرحمن بن عوف کی میں چلے ہونگے اللہ جی اینا راستیاں تے نبی دے یار بلال کی میں چلے ہونگے اللہ اینا پتھرہ والے راستیاں تے اینا کٹھن راستیاں تے حضرت علی حیدر قرار کی میں چلے ہونگے اسلام اندر صحابہ دا بڑا کردار آپ جدو عبداللہ بن اسد مدینے پہنچے نے نا ادھر سیدہ ام سلمہ روزانہ اسد دے بعد اس مقام تے آ جاندیاں جتو خامد جدا ہویا سی شام تک اسے مقام تے بینا تے روندیاں رہنا شام تک روندیاں رہنا روزانہ اثر دے بعد آنا حتیٰ کہ 1 سال گزر گیا 1 سال گزر گیا تے بیوی اس مقام تے آمدی ہے جتو خامد جدا ہویا سی تے روندیاں رہنا نالے دعاواں کردیاں رہنا حتیٰ کہ قبیلے والیاں نو ترس آیا قبیلے والیاں نو رحم آیا خاندان والے نے بیٹا بھی واپس کر دیتا آکھے ام سلمہ تینوں مدینے جان دی اجازت آپ فرماتی ہیں لوگوں اس دن تو بڑا خوشی والا دن میری زندگی چ کوئی نہیں آیا فرماتی ہیں میں مدینے پہنچی میرے خامد نے ویکھیا اللہ دا شکر ادا کیتا اللہ نے پتر بھی ملا دیتا وے اللہ نے بیوی نو بھی میرے گھر پہنچا دیتا وے لیکن اسلام آتے جناب عبداللہ بن اسد دیاں قربانیاں ابو سلمہ دیاں قربانیاں کیسیاں نے حضرت عبداللہ بن اسد نے مارکہ بدر اندر بڑے بڑے کافران دے سار قلم کیتے مارکہ احد آیا نا احد دے اندر بھی بڑے بڑے کافران دا مقابلہ کیتا اے جسم تے بڑے زخم ہو گئے جدو جنگ ختم ہو گئی حضرت عبداللہ بن اسد یعنی جناب ابو سلمہ انہوں مدینے لے کے آئے مرم پٹی کر دینے خیمے اندر نے اے بازاقے تے زخم ٹھیک ہو گئے لیکن اندر زخم خراب ہو گئے ایک رات خیمے دے اندر ہی لیٹے نے تے اینا دا زخم پھٹ گیا اے جی میں کوئی پھوڑا یا پھنسی پھٹ جان دے اے زخم پھٹ گیا آپ سوتے رہ گئے جسم چو خون نکل دا رہا جسم چو خون چل دا رہا جدو فجر دا ٹائم ہوئے نال دے خیمے والے آنے ویکھے اے ساڑے خیمے چو خون کی تھو آگے دوڑ کے ابدر داخل ہوئے نے حضرت جناب عبداللہ بن اسد دا خون ختم ہو چکے ہیں اے چاند لمحات اندر گلہ کر دیا دنیا تو رخصت ہو گئے تے میرے نبی پاک نے اکھاں تے ہاتھ رکھ کے میرے نبی نے اکھاں بند کی دیاں سیدہ ام سلمہ نو پتہ چلے زاروں کے تار روئی جا رہی آنے اللہ تیریاں مرضیاں 1 سال اپنے خامن دی جدائی اندر کٹے جتھو اسی جدا ہوئے سا اسے مقام تے روندی سا تے دعاواں کر دی سا اللہ کدو میں اپنے خامن دے گھر جاواں گی یا اللہ دے ملاقاتاں ہوئیاں میرا خامن جدا ہو گیا میرے مصطفیٰ نے دلاسا دیتا آقا فرما دینے ام سلمہ اللہ کلو اجر دی دعا کرے کر اللہ دے بدلے بہترین اجر عطا فرمائے نالے دعا کرے کر اللہ جنابنا عبداللہ بن اسد تو چنگا خامن عطا فرمائے اللہ نے بالبدل عطا فرمائے سیدہ ام سلمہ فرما دیا نے میں دعا کر دی سا اللہ نے بالبدل عطا کر اللہ چنگا نے بالبدل عطا کر پھر سوچ دی سا نی ام سلمہ بھلا عبداللہ بن اسد تو چنگا کون ہو سکتا ہے او تے تیرے نال بڑی وفا کرنے والا او تے تیریاں فرمائشاں پوریاں کرنے والا او تے تیریاں خواہشاں پوریاں کرنے والا میں نالے سوچ دی سا نالے دعا کر دی سا حتیٰ کہ رب نے فیصلہ فرما دیتا اللہ نے عبداللہ بن اسد والا خامد یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عطا فرمائے
صحابیات نے اور صحابہ نے اسلام لئی قربانیاں دیتی، جانا دے نظرانے پیش کیتے نے، اپنا تن من دھن قربان کیتا ہے۔ فرماندیاں نے میں سوچ دی سا بھلا میرے خامد تو چنگا کیڑا ہے، اس تو چنگا بھلا کتھوں مل سکتا ہے؟ نظر بھی مارنی تے کدے تصور وچ بھی نہیں سی کہ میں امام کائنات دی زوجہ بنا گی، خاتم النبیین دی بیوی بنا گی، ام المومنین کہلاواں گی، میں تے کدے سوچیا بھی نہیں۔ لیکن آسمان تو آواز ہے محبوب جی اس جوڑے نے بڑیاں تکلیفاں برداشت کی، اسلام دی خاطر نے نا بڑے دکھ برداشت کیتے نے۔ جدو بندہ سچا موتی نکلدا ہے تے پھر وہ دی قیمت الگ ہوندی ہے۔ دعا کرو اللہ صحابہ نال محبت کرنے والا بنائے۔ شک نہ کر صحابتے حق چار یار گے، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شک نہ کر صحابتے حق چار یار ہیں، سونے کملی والدے سونے رشتہ ہیں۔ روغما ابینہم تو پڑھدا رو قرآن وچ، ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ، ترے وصال نال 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 وقت گئے گزار گئے، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ ترے وصال نال نال وقت گئے گزار گئے، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شک نہ کر صحابتے حق چار یار گئے، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ کل صحابہ جنتی گل ساڈا اے ایمان گئے، خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے۔ کل صحابہ جنتی گل ساڈا اے ایمان گئے، خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے۔ مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہے، مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہے، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شاگرد گل آپ دے آپ خود پڑھایا گئے، جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے۔ شاگرد گل آپ دے آپ خود پڑھایا گئے، جھنڈا اسلام دا دنیا تے لہرایا گئے۔ دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شک نہ کرو شک نہ کر صحابتے حق چار یار گے، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ اللہ تمام صحابہ نال محبت کرنے والا بڑا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ اسلام میں صحابہ کا کردار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکہ مکرمہ دے اندر میرے پیغمبر دے کول ایک جوان آیا ہے، ایدہ نام حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ۔ حضرت مصعب بن عمیر پتہ ہے کون نے؟ اے بڑے امیر کرانے دے پتر نے۔ حضرت مصعب بن عمیر دی ماں بڑی امیر، بڑی دولت والی، بڑے پیسے والی، بڑیاں جناب نہ دولتاں تے بڑیاں تجارتاں والی۔ حضرت مصعب بن عمیر نو اللہ نے قد بھی سونا تا فرمایا، اے لمبیاں لمبیاں زلفاں رکھیاں نے۔ حضرت مصعب بن عمیر جڑا ایک بار لباس پہن دے سن دوبارہ او لباس نہ پہننا، جدو خوشبو لگا کے بگی تے بہ کے مکے دے بازار وچ چلنا نا،
مکے دے بازار وچوں گزرنا تے مکے دیاں عورتاں اپنے مکاناں دیاں چھتاں تے چڑھ کے مصعب بن عمیر نو تکدیاں سن تے جس بازار وچوں خوشبو آنی لوکاں نے کہنا انج لگدا ہے جویں مصعب بن عمیر گزرے ہے تے جدوں لا الہ الا اللہ دی آواز گونجی نا تے میرے پیغمبر دار ارکم دے اندر حضرت مصعب بن عمیر آ گئے سونیا کلمہ پڑھاؤ مرید بنا لو میرے نبی پاک نے کلمہ پڑھایا حضرت مصعب بن عمیر مسلمان ہو گئے گھر گئے تے ماں نو پتہ چلیا مصعب نے نبی پاک دا کلمہ پڑھ لیا آکھیا خبردار لباس بھی نہیں دینا خبردار خوشبو بھی نہیں دینی خبردار انو سواری بھی بہترین نہیں دینی یہ نوکر چاکر بھی ختم ہو گئے حضرت مصعب بن عمیر نو قید کر لیا بڑیاں سختیاں کیتیاں بڑیاں مارا ماریاں مگر آپ نو اللہ نے استقامت نصیب فرمائی اللہ تعالیٰ نے قوت ہمت نصیب فرمائی حضرت مصعب بن عمیر دین اسلام تے پکے ہو گئے کیونکہ مالک کے ناز فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون جنہاں نے کیا ساڈا رب اللہ پھر وہ دے قائم ہو گئے پکے ہو گئے اللہ تعالیٰ انج فضل فرمائے گا انہاں نو کسی قسم دا خوف بھی نہیں ہوئے گا کسی قسم دا ڈر بھی نہیں ہوئے گا آپ نے اسلام نو قبول کیتا ہوئے پھر بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے ایک وار حبشہ دی طرف ہجرت کر گئے پھر واپس آئے نے جدو میرے نبی کل مدینے دے لوگ آئے نا مکے دے اندر آدھے نے سونے مدینے دے اندر کوئی قاصد بھیج دے ہونا حضرت مصعب بن عمیر اسلام دے پہلے سفیر سن اسلام دے پہلے سفیر سن جڑے مدینہ منورہ دے اندر پہنچے نا بڑے بڑے سردارانو اسلام دی دعوت دی تھی بڑے بڑے لوکانو قرآن سنایا حضرت مصعب بن عمیر وہ پہلی ہستی نے جنہاں نو المکری آکھیا جاندا ہے جنہاں نو المکری دا لقب ملے حضرت مصعب بن عمیر وہ پہلی ہستی سن جڑے مدینے سفیر بن کے گئے لوکاں نے اسلام اندر داخل کیتا پھر پیغام دیتا سنیا آؤ مدینے میرے نبی پاک جدو مدینے پہنچے نا اج میرے نبی نے نظرہ ماریاں لوگ مل دیاں مصعب بھی آ رہے نے اے جڑی کمیز پائیے اس کمیز نو جناب کمیز پھٹیے تے انو ٹانکے مصعب بن عمیر نے کانٹیاں دے نال لگائے نے کانٹیاں دے نال ٹانکے لگائے نے تے قدماں وچ جوتا کوئی نہیں تے چہرے تے گرد و غبار تے میرے نبی فرماتے نے مصعب یار تینوں مکے دی زندگی تے یاد آندی ہوئے گی نا تینوں او بہاراں تے یاد آندیاں ہون گیاں مصعب شاید پچھتاندا تے ہوئے گا نا آندے نے نہیں سونے اونا خوشبوؤں وچ زندگی گزارن دا مزہ ہی نہیں آیا اونا سونیاں لباساں دے اندر زندگی گزارن دا مزہ ہی نہیں آیا اونا بہترین جناب نا اونا سواریاں تے بیٹھ کے زندگی دا پتہ ہی کوئی نہیں سی سونے جڑا سکون اللہ نے اسلام اندر رکھے آوے جڑا سکون اللہ نے قرآن اندر رکھے آوے اسلام دے اندر صحابہ دیاں قربانیاں ہوئے نوجوانوں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعی اپنا تن من دھل اسلام تو قربان کرنے والے سچ فرمایا مالک کائنات نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مالک کائنات فرماتے ہیں محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرما دے رہا ہوں میرے نبی دے یار جڑے میرے نبی دے نال نہ رہن والے جڑے کافران لی بڑے سخت تے آپس وچ بڑے نرم نے تے جنہاں نو ویکھو گے کیتے سجدے وچ ویکھو گے کیتے رکوع وچ ویکھو گے انہاں دی سادگی تے انہاں دی عاجزی تو نظر آئے گا کہ اللہ دا فضل تلاش کر رہے ہیں تائیں تے اللہ نے آکھیا اولئک حزب اللہ
اے لشکر کدا ہے؟ اے اللہ دا لشکر ہے تے رب دا لشکر ناکام ہو سکدا؟ اوے رب دا لشکر عام ہو سکدا؟ جنتی نے میرے نبی دے اصحاب بولو، جنتی نے میرے نبی دے اصحاب بولو، جنتی نے۔ صحابی سعید روایت سناوے کہ ایک دن محمد نبی فرماوے، لے لے کے نا اصحابہ سناوے، 10 بندیاں دا ذکر خیر علاوے، فرمان دے اونا دا جنت ٹھکانا، بہشتی فلانا بہشتی فلانا۔ ابو بکر دانا گنیاں پیارے، عمر عثمان علی پھر نتارے، طلحہ زبیر تے سعد شمارے، نالے بیٹا اوف بہشتی نے سارے۔ نواں بندہ ابو عبیدہ سنایا، تے راوی سعید بھی نال ملایا، جنتی نے میرے نبی دے اصحاب سارے، جنتی نے میرے نبی دے اصحاب سارے، جنتی نے۔ مصر والیاں دی رسم سی پرانی، نہ دریا نو جد تک دیون ایک زنانی۔ مصر والیاں دی رسم سی پرانی، نہ دریا نو جد تک دیون ایک زنانی۔ او نہ چر نہ جاری ہووے او دا پانی، عمر نے جدو اے سنی سی کہانی، غصے ہو کے خط لکھیا دریا دے ولے، غصے ہو کے خط لکھیا دریا دے ولے، جا خط پہنچیا پانی مارے اچھلے، جنتی نے میرے نبی دے اصحاب سارے، جنتی نے میرے نبی دے اصحاب سارے، جنتی نے۔ شگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دی بیتی اشارے تے بیتی، محمد دے سونے دوارے تے بیتی۔ انہوں برا کہنا ہے ظلم بھارا، محمد دا دل ہوندا پارا پارا، جنتی نے میرے نبی دے اصحاب بولو، جنتی نے میرے نبی دے اصحاب بولو، جنتی نے۔ نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، راتاں دے ساتھی نہاراں دے ساتھی، نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، راتاں دے ساتھی نہاراں دے ساتھی، حضر دے سفر دے تے غاراں دے ساتھی، زندگی دے ساتھی مزاراں دے ساتھی، حضر دے سفر دے تے غاراں دے ساتھی، زندگی دے ساتھی مزاراں دے ساتھی، جنہاں نے محمد دے فرمان مننے، برا کہن انہاں عقلاں دے انے، جنتی نے میرے نبی دے اصحاب بولو، جنتی نے میرے نبی دے اصحاب سارے، جنتی نے۔ اللہ صحابہ نال محبت کرنے والا بنا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ میں عرض کر رہا سا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ نو سچ فرمایا نا قرآن نے کہ جڑے نبی پاک دا کلمہ پڑھنے والے، آپ دے ایمان لے آن والے، انہاں دے پاویں سکے بھرا ہوونا، انہاں نو اپنا دوست نہیں ماندے بلکہ اپنا دشمن جان دے نے۔ اے دی دلیل حضرت مصعب بن عمیر نے مارکہ بدر دے اندر
میرے نبی نے اسلام دا پرچم اسلام دا جھنڈا حضرت مصعب بن عمیر دے ہاتھ دے اندر دیتے آپ نے بڑیاں بڑیاں کافراں دے سر قلم کیتے تے بڑیاں بڑیاں نو قیدی کیتا اسلام دا پرچم بلند رکھیا جدوں 70 جہنم واصل ہو گئے کافر تے 17 کافراں نو قیدی بنا لے آوے حضرت مصعب بن عمیر ویکھ رہے نے کون کون قیدی ہے انہاں قیدیاں دے اندر حضرت مصعب بن عمیر دے بھائی بھی قیدی سن تے ایک نبی دا یار دیاں مشکاں پیا بندا ہے ایک نبی دا یار دے ہاتھ پیا بندا ہے تے اونے درد دی وجہ تو ہائے آکھیا ہائے درد ہو رہی ہے یار اینی گھٹ کے مشک نہ بل ذرا ہاتھ ڈھیلے رہن دے حضرت مصعب بن عمیر دا گزر ہویا نظر ماری میرے برا دے ہاتھ بننے جا رہے نے تے آپ اس صحابی نو کہندے نے میرے ویر اے دے ہاتھ گھٹ کے بننی اے امیر ماں دا پتری اے دی ماں بڑیاں دولتاں والی اے دے ہاتھ گھٹ کے بن انہیں آکھیا مصعب تو میرا بھرا ہے فرمایا نہیں نہیں تو میرا دشمن ہے تے جڑا تیرے ہاتھ پیا بندا ہے او میرا بھرا وے اے ہوئی میرا بھائی ہے جڑا تیرے ہاتھ پیا بندا ہے ایسن صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے بیٹے جناب عبد الرحمن جدو اسلام قبول کیتا تے ملاقاتاں ہوئیوں آندے نے ابو جی مار کے بدر اندر بار بار تسی میرے سامنے آندے سو بار بار میرے سامنے آندے سو تے لیکن میں تواڈے تے تلوار دا وار نہیں کیتا فرمایا وار کیوں نہیں ہو کیتا اس وجہ تو کہ ابو بکر میرے باپ نے فرمایا پترا سن لو اگر میری تیرے تے نظر پہ جاندی میں تینوں کدے بھی نہ چھڑ دا میں تیرے تے وار کر کے تیرا سر قلم کر دیندا کہ میرے محمد دا دشمن گئے میرے نبی پاک دے مخالف آیا وے ہوئے نوجوان حضرت مصعب بن عمیر دا تذکرہ کر رہے سن جنہ دے بارے اندر میرے نبی پاک نے مار کے احد ہوئے نا جویں بدر اندر پرچم میرے نبی نے حضرت مصعب دے ہاتھ اندر دیتا ایویں احد دے اندر بھی پرچم میرے نبی نے حضرت مصعب بن عمیر نو پکڑایا آپ نے پرچم بلند کیتا وے جدو دوبارہ کافراں نے حملہ کیتا ایک باغی قریب آیا انہیں حضرت مصعب بن عمیر نے تلوار ماری اے پرچم بلند کیتا سینہ اینج تلوار مار کے بازو کٹ دیتا گیا ادھر پرچم گرن لگا وے آپ نو ہاتھ گرے دی فکر نہیں پرچم دے گرن دی فکر ہے اینج کر کے دوجے ہاتھ دے نال پرچم پھڑ لیا میرے محمد دا پرچم گرم نہیں دیتا اس ظالم نے دوسرے ہاتھ دے وار کیتا ہے دوسرا بازو بھی کٹ دیتا حضرت مصعب بن عمیر اینج کر کے زمین تے گر گئے نے تے آپ نے اس پرچم نو دونوں کٹیاں بازوان دے نال اپنے سینے دے نال لگا ہے پرچم گرم نہیں دے رہے حتیٰ کہ انہاں نے حملہ کر کے حضرت مصعب بن عمیر نو شہید کر دیتا رضی اللہ تعالی عنہ تے حضرت علی دیاں نظراں پئیوں اے پرچم گردیاں گردیاں جناب علی نے پکڑ لیا میرے نبی دا پرچم گرم نہیں دیتا آل غرض جدو شہداء دیاں قطاراں نے میرے نبی نے نظراں ماریوں مصعب بن عمیر دی میت سامنے آ گئی تے میرے پیغمبر دی اکھاں برس گئیوں آقا فرماتے نے یارو او گئی مصعب جڑا بہترین خوشبو لگان والا او گئی مصعب جڑا روزانہ نوے کپڑے پہنن والا او کوئی مصعب جدے لوگ تعریفاں کر دے سن اپنے خاندان اندر حسین بھی سی اپنے خاندان اندر امیر بھی سی اپنے خاندان اندر نوابی زندگی گزارن والا لے آؤ کفن لے آؤ اے کفن لے آندا گیا تے صحابہ دیاں ڈیکاں نکل گئیاں جدو کفن کرایا گیا حضرت مصعب بن عمیر لی اتنے کپڑا ملے ہے یہ چہرے تے دینے تے قدم ننگے ہو جان دینے یہ قدمہ تے کپڑا کر دینے او جڑا مکے دا نواب سی او جڑا مکے دا شہزادہ سی او جڑا مکے دا حسین و جمیل جوان سی او نے اسلام دی خاطر اج قربانیاں دیتیاں جدو کفن چہرے تے کر دے تے قدم ننگے ہو جان دے تے میرے نبی دی آنکھاں برس گئیاں آقا فرماتے نے واہ مصعب تیرے نصیب تے تیری قسمت دے کیا کہنے
اسلام نال بڑیاں وفاواں کیتیاں نے اوے نوجوانو میرے نبی فرماندے نے بیلیو مصعب دے چہرے تے کپڑا کر دیو انہاں دے قدماں تے ازخر گھاس رکھ دیو لاہ دے اندر اتار دیو ایسن صحابہ کرام جنہاں دے بارے اندر مالک کائنات فرماندے نے اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اتھے جا کے جدو مندر ویکھنے آنا جدو اسی مدینہ منورہ اندر زیارتاں کردیاں مسجد قبلہ تین اندر گئے وہ بھی ایک بڑا عجیب مندر ہے صحابہ نماز پڑھ رہے نے بیت المقدس دی طرف رخ کر کے تے مسجد نبی کہ نبی دا یار آپ دے پیچھے نماز پڑھ کے گیا ہے تے آپ نے بیت اللہ دی طرف رخ کر کے نماز پڑھی وہ جدو مسجد قبلہ تین پہنچیا نا تو اوتھے صحابہ پہلے انداز یعنی قبلہ اول انہوں اس وجہ تو آدھے کہ پہلے اسی اس طرف رخ کر کے نماز پڑھا تو الغرض او صحابہ ادھر رخ کر کے نماز پڑھ رہے سن تے ہے رکوع وچ سن تے پچھو بیلی نے آواز ماریوں نے آگو میرے یاروں مینو اللہ دی قسم ہے جے دے ہاتھ وچ میری جان ہے میں ہونے نبی پاک دے پیچھے نماز پڑھ کے آیا تے آپ تے بیت اللہ دی طرف رخ کر کے نماز پڑھ رہے سن صحابہ نے یہ نہیں آکھیا اگلی نماز چینج کر لیں گے یا رکوع تو اٹھ کے کر لیں گے یا دوسری رکعت کر لیں گے جس حالت وچ سن اسی حالت دے اندر فرمان مصطفیٰ پہنچیا صحابہ نے قبلہ ہی بدل لیا ایسن وفاواں میرے نبی نہ جدو گئے این چل دیاں ساریاں زیارتاں کر کے آخر تے مقام احد اندر پہنچے سامنے احد پہاڑ نظر آیا تے دلو ایک گل نکلی دل چوئی ایمیں خیال آیا اے احد پہاڑے جنہوں نبی پاک نے فرمایا احد میرے نال محبت کر دے تے میں احد نال محبت کرنا اے احد پہاڑے کہ جدے تے نبی پاک ابو بکر عمر عثمان و علی نبی دے یار کھڑے سن تے احد پہاڑ ہلیا تے میرے نبی پاک نے پیر ماریا تے فرمایا حرکت نہ کری اس کو تے یا ٹھہر جا انی گالا کی تے احد اتھے ہی ٹھہر گیا اے احد پہاڑے دلو ایک گل نکلی تے انج آیا کہ اے احد اللہ تینوں زبان دیندہ تے تینوں پوچھ دے میرے نبی دا مکھڑا کیویں دا سی احد تو تے میرے نبی نو ویکھیا ہے نا اسی تے 1500 سال بعد تینوں ویکھن آیا تو تے میرے نبی نو ویکھیا ہو تو تے او شان والا اللہ دی زمین تے پہاڑے کہ جدے بارے نبی نے فرمایا کہ میرے نال محبت کرتا ہے ایتھے ہی بس نہیں جدے بارے نبی پاک نے فرمایا میں ایدے نال محبت کرنا او دے میرے مصطفیٰ چل دے کدے سونے لگ دے ہونی او دے تو تے میرے نبی نو ویکھیا ہے نا میرے نبی دی عاجزی تے انکساری کیسی ہوئی اللہ تینوں زبان دیندہ تیرے کو رج کے سوال کر دے تے دیدار مصطفیٰ خیالات اندر کر دے او دو شان والا پتھر ہے جدنا اللہ دے نبی کی کر دینے محبت کر دینے تے جیڑا پہاڑ اللہ دے نبی نال محبت کر دے او دو شان والا ہے جدے بارے نبی آکھن رک جاتے او دو تھی ٹھہر جائے حرکت کرنا ہی چھڑ دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دیاں داستانہ دے کے کہنے صحابہ کرام دے اسلام باتے بڑے بڑے کردار نے نوجوانوں جدو مار گئے او دو اینا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے جدو کفار نے دوبارہ حملہ کر دیتا دوبارہ حملہ جدو دوبارہ حملہ کیتے ہیں نا میرے نبی پاک دے 70 صحابہ شہید ہو گئے اینے میرے نبی نے نظرہ ماریاں کفار دے کہ جتھا میرے نبی دے قریب آ رہے آوے امام کائنات نے فرمایا کون ہے جڑا اینا کافرانوں میرے تو دور کرے گا حضرت طلحہ رضی اللہ تعالیٰ نو کھڑے ہو گئے اینے میرے نبی پاک دے سامنے کھڑے ہو گئے کفار تیر مار دینے طلحہ دے سینے تے وج دینے کفار تیر مار دینے نبی دے یار دے بازوان تے لگ دینے اینے ایک سیف تو کسی نے تیر مارے آپ نے اپنا جسم ذرا ہٹایا میرے نبی پاک نے کافر نے تک لیا انہیں جلدی نال موقع پا کے
میرے مصطفیٰ والے تیر مارے تے حضرت طلحہ نے انج ہاتھ کر لیا جدو ہاتھ کیتا تے تیر ہاتھ دے وچوں پار ہو گیا تے میرے نبی پاک بچ گئے تے آپ دا ہاتھ جڑا ہے نا اے نکارا ہو گیا ہاتھ شل ہو گیا میرے نبی فرماندے سن جنہیں دنیا تے ٹردا پھردا شہید ویکھنا ہوے طلحہ نو ویکھ لوے اوے نوجوانو صحابہ کرام دیاں قربانیاں دے کے کہنے حضرت سعد بن ربی رضی اللہ تعالیٰ عنہ انصاری صحابی نے اس مارکے دے اندر 9 نبی دے یار جنہاں نے گھیرا پایا سی جنہاں دے اندروں 7 صحابہ انصاری سن جڑے اپنیاں جاناں دے نظرانے پیش کر دے گئے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ رہ گئے تے میرے نبی نے نظراں ماریاں نے ادھروں کافراں دا جتھا قریب آ رہے ہیں آقا فرماندے نے سعد مار تیر سعد انہاں دے سینے تے تیر مار ہے میرے نبی نے تیر بکھیر دیتے ایک ایک تیر پکڑا رہے نے آقا فرماتے ہیں سعد اے فلاں کافر دے متھے تے تیر مار حضرت سعد نے نشانہ مارنا جتھے میرے نبی نے دسنا تے نبی پاک نے سعد دی کان پیچھے کھڑے سننا آپ نے چہرہ اتے کر کے ویکھنا جتھے میں کیا ہے اتھے نشانہ وجہ کہ نہیں وجہ میرے نبی نے فرمانا سعد دے سینے وچ تیر مار دے بازو وچ تیر مار تے میرے نبی نے جتھے کہنا سعد نے نشانہ مارا میرے نبی پاک نے راضی ہوئے آقا فرماتے نے سعد فدا کا ابی و امی اے سعد میرے ماں باپ تیرے تو قربان ہوئے جوانوں دنیا دیے سونے ساڑھے ماں باپ تو آڑے تو قربان تے میرے نبی فرماتے نے سعد میرے ماں باپ تیرے تو قربان میں جتھے کئی نامہ اوتھے تیر مارنا ہے نا وہ نوجوانوں سیدنا جناب سعد رضی اللہ تعالی عنہ لڑ رہنے نا تے سیدہ ام ایمن جنہیں میرے نبی نو سانبیا جنہیں میرے نبی نو پالیا جنہیں میرے نبی دے گھر رہن والی ام ایمن ہے نا انہوں پتا چلیا کہ کافران بڑا سخت عملہ کیتا ہے ام ایمن مدینیوں باہر نکلیاں نا با صحابہ مدینے داخل ہو رہے سن بڑے سخت جملے بول دیتے فرما دینے انج کرو تسی چرخے کتو تے تلوارہ سانو دے ہو اسی عورتاں میدان اندر نکلیاں وا ایک کلمہ بولے آتے اگے چلیاں گئیاں کسے کلو تلوار پھڑ لی مار کے او دھندر لڑنا شروع کر دیتا کیونکہ ام ایمن نے میرے نبی دا بچپن بھی بیکھے ہے ام ایمن نے میرے نبی دا لڑکپن بھی بیکھے ہے ام ایمن نے میرے نبی دیاں جوانیاں بھی بیکھیاں نے ایک کافر قریب آیا انہیں انج کر کے زور نال حملہ کیتا سیدہ ام ایمن زمین تے گر گئیاں تے میرے نبی نے بیکھیا انج درد ہوئی جی میں کسی نے میری ماں تے عملہ کر دیتا ہے ام ایمن دا پردہ ہٹیا تے کافر حسن لگ گیا تے میرے نبی دی غیرت جوش اندر آئی امام کنات فرما دینے سعد مار نو تیر سعد تے سینے میں تیر مار جدو تیر ماریا او کافر زمین تے گریا او دا بھی پردہ ہٹ گیا میرے نبی انج مسکرائے آپ دے دندان مبارک نظر آئے تے ماں ام ایمن کھڑیاں کیتا تا واپس بھیج دیتا ہوئے نوجوانوں والا گھر جدو کفار واپس ٹور گئے میرے نبی فرماتے نہیں ایتھے میرا ساتھ سی ایتھے میرا ساتھ سی وہ میرا پہرے دار پتہ کرو ساتھ دا پتہ کرو ساتھ دا ساتھ نو میرا سلام آکھے آدھے کہ نبی پاک نو سلام آدھے حضرت ساتھ رضی اللہ تعالیٰ عنہ دی تلاش اندر نبی دا صحابی نکلے آواز مادہ یا ساتھ مگر جواب کوئی نہیں ہوندہ کیونکہ بولن دی طاقت ہی کوئی نہیں ہے تے زندہ نے زندگی دیاں آخری ہچکیاں لے رہنے تے ناباد ہم دی احساس زندہ تے بولنا چاندے پر بول نہیں سکتے انہیں پھر آکھیا ساتھ مینوں نبی پاک نے بھیجے ہے ساتھ مینوں نبی پاک نے بھیجے ہے جے زندہ تے جواب دے تے اپنے جسم نو آکھیا ہمت کر میرے نبی دا پیغام آئے طاقت بنا ایک وار تے بول کے کتے نبی دی نافرمانی نہ ہو جائے ایک وار تے ہمت کرنا بولے آندھنے جیو نبی دیا یارا اینج قاسب دوڑ کے قریب آیا آندھے سعد تینوں نبی پاک سلام سعد تینوں نبی پاک سلام آندھے سن تے آپ فرماندے نے میں ساتھ راضی میں ساتھ راضی حضرت سعد فرماندے نے آنے والے آ میرے نبی نو میرا بھی سلام آکھی
شاید میں دوبارہ دیدار مصطفیٰ نہ کر سکاں تے انصاریاں نو میرا پیغام دے بھی انصاریو لڑدیاں بچے بھی کٹ جان پر میرے نبی دا دفاع کرے آجے اگر کوئی انصاری باقی رہ گیا تے میرے نبی تے کوئی زخم آ گیا قیامت والے دن اللہ دیاں جواب کی دیو گے انصاریوں میرے نبی دا پیرا دے آجے حضرت صاحب دا پیغام اے جملے بول دیاں روح پرواز کر گئی قاصد واپس آئے میرے نبی بے تاب سے فرمایا کی جواب آئے سونے سعد اللہ رو پیارے ہو گئے نے تے سعد نے سلام آکھی ہے تو انو سعد نے سلام بھیجی ہے میرے نبی نے جواب دیتا سونے سعد نے بھی آکھی ہے مدینے دی انصاریوں میرے نبی دا پیرا دے آجے میرے نبی دی حفاظت کرے آجے پیغمبر دی کھینچاں سو جاری فرماتے نہیں اللہ میں ساتھ راضی اللہ میں ساتھ راضی ساتھ نے دنیا اندر بھی جنت بنا لئی تے دنیا تو جاندیاں بھی جنت کما لئی اسلام اندر صحابہ دا کردار ایسا کردار بعد اندر کسی نے ادا کیتا کوئی نہیں پہنچ سکیا جدو مار گئے احد ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے جدو مصعب بن عمیر شہید ہوئے نے انہاں دی شکل نبی پاک نال مل دی سی تے اس شہید کرنے والے نے جا کے واپس رولا پاتا میں نبی پاک نو شہید کر دیتا اے خبر مدینے پہنچی ادھروں آپ نے تدفین کر کے باقی لوگاں دے نال آپ مدینے والے روانہ ہو گئے اے تے میدان دی گل سی نا اے مدینے والیاں دی محبت ویکھو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا میرے نبی پاک مدینہ منورہ وال جا رہے نے راستے دے اندر ایک عورت آئی ہے پتہ ہے کدی بیوی ہے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دی بیوی راستے دے اندر آ رہی ہے تے کسی نے آنکھیں اللہ والی ہے تیرے بھائی نو شہید کر دیتا گیا ہے انہیں پڑھیا انا للہ و انا الیہ راجعون پھر کسی نے دسیا تیرے مامو حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا گیا ہے پھر بھی صبر دا دامن نہیں چھڑیا انا للہ و انا الیہ راجعون اللہ جنتاں دے مہمان بنائے پھر کسی نے آکھیا تیرے خامد نو شہید کر دیتا گیا ہے حضرت مصعب بن عمیر شہید ہو گئے نے تے آپ دی بیوی زارو کی تار روڑ لگ گئی ہچکیاں بج گئیاں تے میرے نبی نے ویکھیا آقا فرماتے نے واقعی اللہ نے میاں بیوی دا رشتہ ہی الگ بنایا ہے کیونکہ خامد زندہ ہوئے نا تے عورت دے ناز و نکھرے وکھرے ہوندے نے خامد فوت ہو جائے تے عورت رول جایا کر دیئے واقعی اللہ تعالیٰ نے خامد دا مقام ہی الگ بنایا ہے کہ مصعب بن عمیر دی بیوی رو رہی ہے این چل دیاں ایک اور مندر بھی آیا ایک بڑھڑی عورت دوڑ دی آ رہی ہے انہیں آکے صحابہ کو پوچھیا میں نو نبی پاک دے بارے دسو نا نہ کیا سونے نبی پاک دے بارے پوچھن والی ہے تیرے خامد نو شہید کر دیتا گیا ہے انہیں آکھیا انا للہ و انا الیہ راجعون اگے دوڑ پہ اور صحابہ ملے نے نبی پاک دے بارے اندر دسو نا وہ جڑے صحابہ پہلے آ رہے سن مدینے وال پوچھیا دسو نبی پاک دے بارے اندر وہ نہ کیا نبی پاک دا تے نہیں پتا لیکن تیرے ویر نو شہید کر دیتا گیا ہے فرمایا کوئی گل نہیں ایک اور صحابی ملے مینوں دسو میرے نبی دے بارے اندر انہاں نے آکھیا تیرے باپ نو بھی شہید کر دیتا گیا ہے سمندری دیو نوجوانو تینے رشتے ہی بڑے اہم نے خامن دا رشتہ بھی بڑا بھرا دا رشتہ بھی بڑا باپ دا رشتہ بھی بڑا ایک روایت اندر دا بیٹا بھی شہید کر دیتا گیا غرض کسی اور دے کول پہنچی میں نو نبی پاک دے بارے اندر دسو نہ کیا نبی پاک زندہ نے نبی پاک سلامت نے آندھی انج یقین نہیں آندا انج یقین نہیں آندا میں نو مصطفیٰ دا دیدار کرا دے ہو
میں ایک بار اپنی اکھاں نال نبی پاک نو ویکھ لواں میرے دل نو چین مل جائے میرا دماغ من جائے پیغمبر صحیح سلامت نے انج دوڑ دیاں ایک صحابی نے اشارہ کیتا اتنے نو میرے نبی دے قریب آ گئی روح مصطفیٰ تکیا آندی ہے الحمدللہ الحمدللہ ساریاں مصیبتیں ٹل گئیاں جے میرے نبی سلامت نے مدینہ منورہ اندر پہنچے پتا چلیا کسی نے ہمیں آواز چھڑ دی کہ کافر دوبارہ حملہ کرنا چاہتا صحابہ دی حالت ایسی زخمہ نال چور سن کنہ دے بازو کٹے نے کئیاں دے قدم کٹے نے کئیاں دے ہتھاں دی انگلاں کٹیاں نے مرم پٹی کرا رہے نے بچیاں نو گودی چپایا بوسے کر رہے نے تلواراں کئیاں دیاں توپیاں نے تے کئیاں تلواراں نال خون اجے اوویں ہی ہے تے میرے نبی نے آواز ماری ہوئے میرے صحابہ پتہ لگیا کافر دوبارہ حملہ کرنا چاہتے کٹھے ہو جاؤ مدینیوں باہر جا کے انہاں دا مقابلہ کرنا ہے تے او آ سکدا ہے جڑا اود وچ شامل ہویا سی اور کوئی نہ آئے راوی بیان کردا ہے صحابہ نے پتر چوڑیاں چوں کٹ دتے پتر چوڑیاں چوں کٹ دتے مرم پٹیاں لیندا ہٹا کے سٹ دتیاں او جویں زخماں نال چور سن او میں خون بہ رہا ہے تے تلواراں لے کے میرے نبی کول حاضر ہو گیا اسلام اندر صحابہ دا کردار جدو مدینے تے مکے جائیے اوتھی او مندر ویکھیے پھر صحابہ دیاں قربانیاں یاد آندیاں نے او صحابہ ہی سن جنہاں نے اینیاں قربانیاں اسلام واسطے دتیاں جنہ تن من دھن اسلام واسطے قربان کیتا اللہ تعالیٰ سانو بھی اسلام لی ایسیاں قربانیاں دین تو اللہ تعالیٰ ساڈے اندر ہمت اور طاقت پیدا فرمائے اور اللہ تعالیٰ فلسطین دے مظلوم مسلمان دی مدد فرمائے غزہ دے مظلوم مسلمان دی مدد فرمائے سینیٹر مشتاق صاحب جو قافلے دے نال گئے سن گرفتار ہو گئے اللہ رہائی نصیب فرمائے اللہ ساڈے اسلامی حکمراناں نو ہدایت نصیب فرمائے سمجھ نصیب فرمائے اللہ انہاں دے اندر ہمت اور طاقت نصیب فرمائے الحمدللہ میں پھر اس بھائی لی دعا کرنا چاہنا اللہ اس میرے بھائی دے کاروبار مالو جانم در برکت فرمائے جس بھائی نے عمرے دا بہترین پیکج دیتا اور کئی میرے بھائی مدینے وچ ملے مکے وچ ملے انہاں کھانے کھلائے خدمتاں کیتیاں محبتاں کیتیاں اللہ انہاں سارے بھائیاں دے کاروبار مالو جانم در خیر و برکت دا نزول فرمائے ایک میرا پرا اتھے ملے او دے کول اولاد کوئی نہیں دعا کرو اللہ او دے گھر اندر نیک اور صالح اولاد عطا فرمائے تے چند اشعار جہاز ویسے ساڈے جہاز دا بھی بڑا تماشا لگیا رہا ادھروں گئے ایک باری جہاز کراچی لے گیا تو انہاں کا جہاز خراب ہو گیا ہے وہ 2-3 گھنٹے ویسے جام تے بنی رہی وہ اتریا تے دوجے چ بیٹھے شام نو وہ سارا دن آرام وچ رہے شام دوجے جہاز تے بیٹھے 2 گھنٹیاں بعد کہندے نے کراچی لینڈ کر رہے ہیں اسی آکھیا سی جدے جانا تو سانو کراچی اور کراچی لاتا پھر تیسرے جہاز تے اللہ اللہ کر کے کراچی پہنچے کچھ لوگ تے ڈردے انہاں کسی انہاں چ بہنا ہی نہیں ہوں اسی جانا ہی نہیں کوئی 15-20 بندے لے گئے وہ بیچارے تے ڈردیاں لے گئے جویں بھی جہاز جڑا تیسرا جدے پہنچے نا ہن وچ مائیاں آکھن او جڑے ہے سن نکھٹے او جڑے لتھے نے انہاں دی منظوری کوئی نہیں سی تاں ہی تے جہاز چڑھدا نہیں سی او لتھے نے تے اسی جدے پہنچے ہیں اللہ تعالیٰ سارے نو مکے مدینے دی حاضری نصیب فرمائے تے چاند اشعار جہاز وچ بیٹھ کے میں بنائے او تانوں سنا دینا اللہ تعالیٰ سارے بھراواں نو جڑے مالدار نے جڑے غریب نے جڑے امیر نے اللہ سارے نو اوتھے لے جائے سانو بیت اللہ چ بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا سانو بیت اللہ چ بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا جتھے ساری دنیا نو چین ملدا دکھڑا سناواں اوتھے جا کے دل دا بار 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 موقع اے لے آویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا سامنو بیت اللہ چ بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا کراگا طواف اوتھے بج بج کے نال پی مزم زم رج رج کے سعی صفا مروہ دی کراویں مالکا
سعی صفا مروا دی کرامی مالکا سانو بیت اللہ چی بلامی مالکا دن دا بھی منظر پیارا گندائے پر رات دا تے وکھرا نظارہ گندائے دن دا بھی منظر پیارا گندائے پر رات دا تے وکھرا نظارہ گندائے بوسا حجر اسود کرامی مالکا سانو بیت اللہ چی بلامی مالکا سانو بیت اللہ چی بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا ہو کے پاک آقا دی میں جد گر جاں دل کردہ روز دے قریب ماری جاں ہو کے پاک آقا دے میں جد گر جاں دل کردہ روز دے قریب ماری جاں جنت بقی دے وچ دفناوی مالکا جنت بقی دے وچ دفناوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا روز وچ آقا دے دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے روز وچ آقا دے دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے ساتھ سانو اونا دا عطامی مالکا ساتھ سانو اونا دا عطامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا دولتاں دے نالی اوتھے کوئی نہیں جامدہ اوہ جاوے جنو اللہ بلامدہ دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدہ اوہ جاوے جنو اللہ بلامدہ عثمانی تے اے موقع پھر لے آمی مالکا عثمانی تے اے موقع پھر لے آمی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا